رب دی سومک روز جہان حسین دہے جنہ دا امام علی ہاتھ شاہ حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری بار بار آخر ہیں رب دی سومک روز جہان نہیں کم از کم مدہ مجمع تے بولے نا سارے حسین علیہ رب دی سومک روز جہان آو حسین بادشاہ دا نوکر شیعہ سنی بھیراوان دا کٹھا دا کر ممبر حسین تے کھلو کے ہر حسین تے دشمن نو چیلنج کر کے پیا دے آمیں تندساں حسین کہن دے تے کونے حسین دا رب دی سومک روز جہان حسین توجہ ہاں میں حسین دہے غیرت مند ہر ایک انسان حسین دہے حیدری میں اس واسطے آکھے کہ شبیر صرف شیعہ دے امام نہیں حسین صرف سنیہ دے امام نہیں حسین پوری کائنات دے امام نہیں چلو ایک سطر ہو اور جس سطر دا من حکم ہے بابا جی رب دی سومک روز جہان حسین دہے غیرت مند ہر ایک انسان کسے بندے گل سنائی کسے علاقے دی بابا جی اس تے پھر وہ 17 لکھیاں گئیاں اور میں 10 12 14 سال دی نوکری ذاکری ایڈے آسان لفظاں چ ونڈ کر ہی نہیں سکیا جتنے آسان لفظاں چ میں ونڈ ممبر حسین تے کیتی انہاں گل سنائی بے کو گھر آئی سکی حسین دیاں دشمناں دا انہاں چو ایک بندے تے کرم ہویا تو اس گھر تے غازی دا علم لا لیا اس علم لایا تے رشتہ دار چھڑ گئے برادری چھڑ گئی رشتہ دار دور ہو گئے خاندان چھڑ گیا میں ہر ممبر تے آدھا جنہوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑ دا کیوں کوئی وجہ ہے بسم اللہ کے رسے اے ہاتھ سلامت رہن مہربانی بھائی چونکہ ایک باری اپنے دل لئی سرکار محمد مصطفیٰ دے نواسے دی عزت وسا کے تے ویک اکبر دے بابے دی محبت مرشد دعا کر سو فضائل دی آخری سطر ایک باری اپنے دل چلو اور قریب کریے کچھ عرصے بعد 4 5 6 2 4 مہینے جتنے بعد وہ کسی جگہ تے کٹھے ہو گئے کوئی فیملی ایونٹ آئی کوئی فنکشن آئی تے رشتہ دار نو سنو تانے مارن لگ پہ چنگا بھلا وسدا ہے علم لائی تسی چھڑ گیا وہ چپ رہا ماتم کی تے اسی دور ہو گیا چپ رہا مجلس کرائی اسی ہٹ گئے وہ چپ رہا ایک بندے اس نو تانا ماریا اس آکھیا سرکار محمد مصطفیٰ دے نواسے دے جو بوئے تے جھکے تے تین حسین کو لو لبھیا کیے تین حسین دیتا کیا ہے لفظ آیا کہ حسین کو لو لبھیا کیا ہے ہن شبیر دے نوکرو دا ہاتھ نہ پیا ہے اپنے رشتہ دار دا ہاتھ نہ کے اپنی حویلی وچ داخل ہوئے اشارہ کر کے دے تینوں دساں سن شان حسین دی کیے او مایا بھین ادھی ہائے اے ہاتھ سلامت رہن جیو مل کے بولو حیدری جس جہان نو رشتیاں دی وانڈ دسیے اس نو حسین آدن رب دی سومک روز جہان حسین دا ہے غیرت مند ہر ایک انسان حسین دے نتیجہ پہ دینا سن شان حسین دی کیے مایو بھین ادھی اے یاد رکھیں سارا قرآن حسین دا ہے رب تو پوچھ لے رب رحمان حسین دا ایڈی عزت دے مالک آئین اتنی عزت دے مالک حسین دیاں بھیڑاں نو بندیاں بڑا ہی مارے ہیں مصائب دی نوکری اگر میں فضائل تے چھڑ آئی میری مجلس مکمل آئی میں ابتدائی مجلس مصائب پڑھ چکے ہیں چونکہ سال دی محنت ہے اور حسرت ہوندی ہے بی بی پاک دی تو زیادہ دیر نہیں میں 1 یا 2 وین کرداں انہاں وینہ دے بعد اس تالے بھیرا دے حوالے ممبر کرداں اور فضائل جتنے اسی پڑھ لئیے مک ہی نہیں سکتے وہ جڑی پردے شام دا پند کر کے ہوندی ہے اس بی بی دی حسرت ہوندی ہے کہ کوئی میرے پترہ بھیراوان دے ڈکھے وین کرے تو میں رج کے ہائے کر لواں چونکہ کائنات اچ پہلی بھین ہے جنہوں سکے بھیرا دی لاش تے کسے وین نہ کرن دیتا
قیدہ نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آنکھ شام دی مسافرہ، قیدہ نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آنکھ شام دی مسافرہ، قیدہ نبھا کے جدوں جڑے بھیڑاں دے پھراؤ ایک بینڈ سنے ہاں مسافرہ حال کی سناوا توانو، شام گئی زینب نکھا۔ واہ بھائی واہ، ایڈی سونی ہائے پہ کر دے ہو، شاءاللہ کسے غم میں چھائے نہ کرو، میں نوکر نہ سہی۔ ایک بند پڑھن لگا بزرگاں دا لکھیا رہے، آنکھ جانے علی دی دھی جانے، آدھا پیا جڑا اجڑ کے بکیا، آئیو واللہیے گال لگی ای زینب ماں دے، وہ میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے۔ ٹھہر جڑا بندہ سمجھ نہیں نہ سکیا اس بندے نو میں سمجھا دینا، زخمی دھی زخمی ماں دی قبر تے جھان کے پیا دیئے، میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے، بڑے مانا نلی دیئے دھیاں نو غازی عباس دے۔ اگلا وینی سنو، بی بی یادیئے ایک سال برابر او محتاج رہے اماں، میرے والس پاک رضا دے، ماں دی قبر تے جھان کے علی دی دھی پہ یادی ارمان سے گل دے، میں بولیاں نال شرابی دے تیرا پتر سجا، بی بی یادی اماں ایک واری قبر چو باہر دی زخمیوں کے والائی۔ سیدہ حسین دا ذاکرہ ممبر تے جھولی چاہ کے دعا پہ کردہ، میرے اللہ انشاءاللہ کسے پیو دی دھی نو دکھ نہ آوے، تھوڑا جواز دے سو صحیح، پھر دعا کر دینا میرے اللہ کسی عزادار دی دھی نو کوئی پریشانی نہ آوے، دوجی دعا کردہ تیری ہائے امینو سی، میرے اللہ میں دوجی دعا پہ کردہ، اگر کہیں دی دھی نو کوئی دکھ آوے انشاءاللہ پیکے وس دے ہوئے، دھیاں نو بڑے مان ہوندن پیکیاں گھران تے۔ چلو جنہ بندیاں ہائے نہیں کیتی، ایک سطر دا اضافہ کردہ، ماما بھیڑا دے وین بلند ہوئی، یقیناً پردے چلی دی ولی دی موجود دے، دھیاں دے اپنے مقدر ہوندن، جڑے دھیاں دے پیو ہون تو اڈے نال گل لے، اپنے پیکے شہر تو بڑیاں دور ہی راندیاں سہی، بابا جی تائید کر دے سو، جتنے عرصے بعد ہی پیکے وطن تے آوین، سال 2 3 4 جتنے سالاں بعد ہی آوین، اجے اپنے پیکے وطن تو دور ہووین تے نال والے نو دسن لگ پوندیاں، نو گھر میرا پیکے او گلی میری پیکی ہے، روین آلیا روندے اس سے گلیاں، پونے 2 سال دے بعد محمل دا پردہ ہٹا کے آدھیے سجادے کیڑا شہر، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، اندے حق کے بطول دے دھین روین دا، بی بی آدھیے کیڑا شہر، انج لفظ شہر آیا، بزرگا دیان انج سر جھکیا باکر دے پیو دا تے رات واد پئی، علی دی دھیا دی رات نہ رو، آدھا کیوں نہ رو وہاں، کائنات اچھ کوئی ایک دھی وکھاؤ نہ جڑی پیک کے شہر دے بارہ کے پچھے جو کیڑی جائے، بی بی یادی ہے باکر دا بابا تیرے روون دی قسمے، میں زندگی چھ پہلی بار آج مدینہ بہروں کھلو کے ڈٹھے، کوئی منادی اللہ ہے میری آمد دی اطلاع کرو، سیدہ میری مدد کری، جڑا جملہ میں تیرے حسین دی عزادار نو سمجھاونا چاہنا ہے، سمجھ کے ہائے کرن تے میں تیرا سلام پیا کردہ، بشیر پتر جدلم دا مہاری، اس نو زین العابدین فرمایا، اے لفظ سمجھائے، وانج مدینے دیاں گلیاں چلان کر، جو مدینے دے سردار والا ہے، بی بی یادی بشیر انجنا آکھی، یادے کیویں آکھاں، بی بی یادی ہر گلی بازار چاکھی، مدینے آلیاں او آ گئی ہے، جیندہ غازی مارا گئی ہے، مانی بڑا آسنا، پھر 4 یا 5 قدم ٹرے بشیر، بی بی یادی سجاد ایک واری اس نو واپس بولا، واپس آیا دو دانوں کے زمین تے بہ گیا، سر جھکا کے پیادے دھی علی دی، اعلان نہیں کرنا، بی بی آدھی اعلان کریں، ایک گال یاد رکھیں، بھول کے بھی محلے بنی ہاشم وچ اعلان نہ کریں، جو حسین دا اکبر مارا گئی ہے، ان گربان چاک مہر علی دی دھی دی جس وین واسطے میں گل پیا کردہ،
आस्तीना उलट लियां, साथी से आलम पकड़िया, सार गली बाजार च ऐलान किया, तुहाडे ते सवाल है, तुहाडी जिंदगी गुजर गई है दुख सुनदियां। कई सुनिया सी बशीर दा ऐलान, गाजी अब्बास दे पुत्र सुने, भज पे उत्थे है जिथे दादी उम्मल बनीन मिट्टियां ते बैठी आई, कदमां ते हथ रख के आदा दादी रोना बंद कर, साडे सज्जन वाला है। बीबी यादी कहन दसे याद दादी एक बंदा है जिहड़ा ऐलान वदा करदा है जो मदीने दे सरदार वाला है। दादी तुसां दसिया मदीने दा सरदार एक अकबर दा बाबा है। इन मेरी सैन पुत्र दा हथ न पिया, लो है जुमला आ गया जिस जुमले वास्ते 8-10 मिनट की गल की। उस चौक चायन बिला तशबी मेरे वाले पासे विख्या है बई, समझ आवे तो हाई कर दे। जिथे बशीर ऐलान पे करदा इन गाजी दी मां कंड की है, इन हाथ का इशारा करके सैन उम्मल बनी ना दिए ऐलान तू कीता है। आदे हाँ बीबी ऐलान मैं कीता है। बीबी आदि है जे ऐलान तू कीता है तो दसा मेरा गाजी वले या कोई ना। आदे बीबी गाजी दा क्यों पुछ दी, उम्मल बनी ना दिए जे मेरे गाजी दो खैर वा तो हुसैन दो ही खैर। बशीर लफज सुनिया मेरे गाजी दो खैर है, हुण सर झुका के आदे ज़ईफा गाजी दी क्या लगदी है। 5 बंदे जुमला समझो तो मैं तेरा सलाम पे करदा। बीबी यादी ओदी जात दे लख एहसान है, मैं गाजी अब्बास दी मां। आदे बीबी गाजी दी मां है, वत फातिहा कबूल कर, तेरा पुत्र भजदे घोड़े दी ज़ीन तो लह गया। उम्मल बनीन आदी है मेरा गाजी जो लथा मेरे अब्बास नू लाहण वाले कितने आए। आदे बीबी एक बंदे वार कीता, तेरा गाजी भजदे घोड़े दी ज़ीन तो लह गया। उम्मल बनीना दी इल्जाम न ला, मां मैं ओवा प्यो अली होवे, कायनात चो मां पुत्तर ही नहीं जमिया जेड़ा मेरे गाजी दी आखे चक। मरहबा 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 मरहबा। बीबी यादी तू ता दे एक बंदे मेरे गाजी नू लाए, मेरा अब्बास ता 9 लाख तो नहीं लांदा, कंतरीली वाले 9 लाख दा ना है। बशीर जमीन ते जान पी है, बशीर आदे नहीं 9 लाख फौज तू लांदा गाजी, उन्हू चुप शबीर दिखा गई। वही उंदी मां ते अली दियां धियां दे एक पाल विच मां, सीने ते हाथ मार के आखाए हुसैन। उंदी मां ते अली दियां धियां दे एक पाल विच मां। लाहौर वाली मलका मेरी मदद करी, मैं वैन समझावा। बशीरा दे उंदी बदरी सा लदी कोल मेहनत वो बासियू वेले मुल पा सुरसो जड़ा सैन रुकैया तू पहले वो उंदी लाश ते हाय करना हाय तो तेरे वास्ते च नौकरा नौकरा जितनी बारी आखो नौकरा उंदी बदरी सा लदी कुल मेहनत वो बासियों वेले मुल्फा जड़ा सैन रुकैया तू पहले वो उंदी लाश ते जाए। आखिरी वैन सैयदा मजलिस मेरे ते मुकनी कोई नहीं, मगर मैं एक मिन्नत करदा पिया जितने हल्के दे मातमी एक बारी सज्जा बाजू च होया है अल्लाह वास्ते जेड़े मातमी हो जेड़े मावां दी झोलियां चो मातम कर दे आयो बाबा जी वैन समझ आवे होर कोई मातम करे न करे जेड़े हाथ उठे ने मातम जरूर करे आए। सवाल कर उम्मल बनी नू पता लगा है जो मेरा गाजी जान पिया है किस पासे गई है बुजुर्गा दे उत्थे आई है जिथे मोहम्मद दी धी दी कबर आई। कबर ते जान के पैया दिए बीबी वो मैं माफी मंगण आया। कबर हाल गई आवाज आई है उम्मल बनीन माफी क्यों मंगदी है उच्चा वैन करके पैया दिए मैं नाल हुसैन दे टोर